نہ پڑے بے شک خاموش بیٹھے ہوئے جندہ یقین ہے کہ ثواب ہوتا ہے وہ لازمی پڑھے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ حبیب اللہ تیری محفل وچ دیوانے آ تیری محفل وچ دیوانے آ گئے تیری محفل وچ دیوانے آ گئے بگڑی قسمت نو بنانے آ گئے تیری محفل وچ زندہ زندہ ایمان یقین آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل جایا بگڑی بن دیئے کریم آقا دا ذکر کیتے ہیں بگڑی بن دیئے او زبان خاموش نہ دوے تیری محفل آ گئے بگڑی قسمت نو بنانے آ گئے تیری محفل وچ شیر دے اندر اپنا عقیدہ اپنی عقیدے دا اعلان کرنے لگا مکہ شہر دی ہے یارو بات آلے پر مدینے شہر دا جوڑ کوئی نہیں مکہ شہر دی ہے یارو بات آلے پر مدینے شہر دا جوڑ کوئی نہیں مکیوں آ جاندے خالی کئی لوگی میرے آقا دے شہر وچ تھوڑ کوئی مکیوں آ جاندے خالی کئی لوگی میرے آقا دے شہر وچ تھوڑ کوئی نہیں منگ نبی دا صدقہ تو بندیا تینوں رب دے کولوں بھی تھوڑ کوئی نہیں تینوں رب دے کولوں بھی تھوڑ کوئی نہیں کوندل جس غریباں دی لج پالی او ایسا سخی توارا تے ہور کوئی نہیں تیری محفل وچ آ گئے تیری محفل وچ آ گئے بگڑی قسمت نو بنانے آ گئے تیری آج جس مقصد واسطے اسی سب جمع ہوں اس دی ترجمانی کرنے لگا سن لو آقا التجاواں ساڈیاں سن لو آقا التجاواں ساڈیاں
بھائی صاحب ماشاءاللہ انتہائی علمی بیان دے نال ساڈے دلاں نوں مستفیض فرما رہے سن اور انہاں دے بیان دے ترجمانی کردے ہوئے اور انہاں دے کولوں برکت حاصل کردے ہوئے یہ آپ دی نظر ہے توجہ دے نال ہر شے تے قادر کریم مولا ہر شے تے قادر کریم مولا ساڈے منظر عجیب غریب ویکھے ساڈے منظر عجیب غریب ویکھے میرا مصطفیٰ حاضر تے ہے ناظر ساڈے بخت ویکھے تے نصیب ویکھے اپنے کیتے دا ویلا میرا مصطفیٰ حاضر تے ہے ناظر ساڈے بخت ویکھے کہ نصیب ویکھے ساڈے بخت ویکھے کہ نصیب ویکھے مفتیو نماز نماز کا دے جنہ مصطفیٰ ہو کے قریب ویکھے مفتیو نماز نماز کا دے جنہ مصطفیٰ ہو کے قریب ویکھے جنہ مصطفیٰ ہو کے قریب ویکھے ساتھیوں تو ہندی نماز یارو او جدوں آپ رب دا حبیب ویکھے کچھ دا عقیدہ دے نا کہ نماز نبی دا خیال آ جائے معاذ اللہ کچھ دا عقیدہ ہے کہ نماز نبی دا خیال آ جائے تو نماز ٹوٹ جاندے نماز نہیں ہوندے میں کہ آپ صحابہ نو نہ پوچھ لئیے صحابہ نو نہ پوچھ لئیے اور یہ عقیدہ بھی انہاں دا ہے جڑے بخاری دی رات زیادہ لاندے تو میں کیا زیادہ امام بخاری تو نہ پوچھ لئیے صحابہ دا عقیدہ کی سی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ فرما دیا نے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم منظر وفات دے ایام دے اندر کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی درد دے اندر شدت ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم عشاء دی نماز دا وقت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت کچھ درد دے اندر فاقہ محسوس ہویا تو میرے کریم آقا نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے فرمایا کہ لوگاں نے نماز پڑھ لی ازکیتے فدا کا ابی و امی یا رسول اللہ آقا میرے ماں باپ قربان ہو جان صحابہ آپ نے منتظر آپ نے انتظار کر رہے ہیں میرے کریم آقا نے فرمایا پانی لے آؤ پانی لے آندہ گیا میرے کریم آقا نے وضو فرمایا اور سیدہ عائشہ صدیقہ فرما دیا نے چند قدم چلے حضور تے غشی تاری ہوئی میرے کریم آقا زمین تے تشریف لے آئے پھر کچھ وقفہ بعد حضور نو جس وقت فاقہ آیا میرے کریم آقا نے پھر فرمایا نماز پڑھ لئی عرض کی دیا رسول اللہ فدا کا بھی وہمی آپ نے منتظر میں میرے کریم آقا نے فرمایا پانی لے آؤ پھر پانی آیا میرے کریم آقا
تشریف فرمائے کھڑے ہوئے سیدہ عائشہ صدیقہ فرما دیا نے پھر غشی تاری ہو گئی پھر کریم آقا زمین تے تشریف لایا ہے پھر تیسری مرتبہ ہوئی کریم آقا نے پھر پوچھیا فرمایا لوگاں نے نماز پڑھ رہی عرض کیتی سونے آیا آپ تے منتظر نے میرے کریم آقا نے فرمایا صدیق نو کوا نماز پڑھائے صدیق نو کوا نماز پڑھائے صدیق نو کوا بعض لوگاں نو کچھ باتاں نے گمراہ کیتا اور مغالطے دے اندر ڈالیا بخاری دے روایت عرض کرن لگا اور جڑی بات کراں گا وہ ذمہ دار ہوواں گا اپنی زندگی تک دکھان دا مولا علی کرم اللہ وجہ الکریم دے کولوں آپ دے دورے خلافت دے اندر کچھ لوگاں نے پوچھیا اے امیر المومنین کیا حضور صلی اللہ علیہ وسلم تو بعد کریم آقا صلی اللہ علیہ وسلم دے ظاہری حیات طیبہ تو بعد کیا خلافت دا حق زیادہ آپ کو نہیں سی نبی پاک نے آپ کو خلافت نہیں سونپی تو مولا علی کرم اللہ وجہ الکریم اٹھا ناجل بلاغا مولا علی کرم اللہ وجہ الکریم نے فرمایا رب کعبہ دی قسم اگر میرے کریم آقا نے اگر میں نے میرے متعلق خلافت اعلان کیتا ہوں ابو بکر تو پہلے میں لوگاں دے نال جنگ کرتا اور حتیٰ کہ اپنا حق کسے نو نہ دینا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی ظاہری حیات طیبہ دے اندر صدیق نو ساڈا امام بنایا اور صدیق نو دین دا امام بنا دیتا جس نو میرے کریم آقا نے دین دا امام بنایا ہے اساں نے انہوں نے اپنا دنیا دا امام بنا دیا انہوں نے اساں نے دنیا دا امام بنایا اور میں عرض کر رہا ہوں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حکم فرمایا صدیق نماز پڑھاؤ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مسلح رسول تے صحابہ اقتداء کر رہے ہیں اور مقتدہ سیدنا صدیق اکبر مقتدی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دل مبارک چاہیا میں صحابہ نو بیکھاں کوئی صحابی میرے صدیق دے پیچھے اختلاف تا نہیں کرتا کیا سب صحابہ میرے صدیق دے پیچھے کھڑے نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم تو صحابہ دے سہارے دے اقاب دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک او صحابی جنہاں نو میرے کریم آقا نے اپنا بھائی فرمایا اور میرے کریم آقا نے بھائی کیا رب کعبہ دی قسم مولا علی نے پوری زندگی نہیں کیا میں نبی دا بھائی نبی کریم نے فرمایا علی تو دنیا یا آخرت دے اندر میرا بھائی لیکن مولا علی تو جدا بھی پوچھیا گیا اے علی اپنا تعارف کرواؤ مولا علی نے عرض کی تھی میں نبی دا غلام مولا علی نے نہیں کیا میں نبی دا بھائی ہوں یہ کیا میں نبی دا دو صحابہ دے سہارے دے میرے کریم آقا خرامہ تشریف لے آئے اپنے حجرے دا پردہ ہٹایا میرے کریم آقا نے صحابہ نو بیکھیا صحابہ مقتدی نے صدیقیت المقتدہ نے میرے کریم آقا مسکرائے
کسی دا خیال آوے نماز جٹ دیئے میرے کریم آقا نے پردہ ہٹایا ہے کھڑکی دا پردہ ہٹیا صحابہ کہتے ہیں اسی نماز دے چاہ قیام دے وچ کھڑے ہیں صدیق اکبر دی اقتداء دے اندر آئے لیکن کریم آقا نے پردہ ہٹایا نال ساڑھے چہرے بھی مڑے نال چہرے کتنے مڑے رہے ایمان نال دسنا نمازی نماز کھڑا ہوئے چہرہ کتنے ہوندہ ہے قبلہ وال کتنے ہوندہ ہے قبلہ وال نظر کتنے ہوندی ہے سجدے والی جگہ تے اگر نمازی کا چہرہ قبلے ہو مڑ جائے نماز رہ جاندی ٹوٹ جاندی نماز ٹوٹ جاندی ہے نماز رہندی نہیں پر صحابہ دی نماز دیکھ صحابہ کہندے نے کریمہ کا مسکرائے اسی حضور ول میں کھیا نظرہ نہیں پھریا بلکہ چہرے پھر گئے چہرے کریمہ کا دے رخے بندو آول مڑے سیدنا صدیق اکبر مسلح تو پیچھے اٹل لگے کریمہ کا نے اشارہ فرمایا صدیق مسلح تے رہو نظرامی مڑیاں چہرے بھی پھرے دس نماز رہی ہے ٹوٹ گئی ہے یہ نماز نفلی بھی نہیں صحابہ نفل نہیں سے پڑھ رہے فرض نماز فرض نماز پڑھ رہے ہیں امام دے پچھے نے نظرامی پھریاں چہرہ بھی پھریا دس نماز ٹوٹی ہے رہ گئی کریم آقا نے نہیں فرمایا صحابہ تسی نماز پہ پردے سی تو آدیا نظرہ پھریا تو آدھے چہرے پھرے صحابہ نماز دوبارہ پڑھو میرے کریم آقا نہیں فرمایا حضور دی نے خاموشی اختیار فرمائی تے حدیث اٹھا جس عمل تے میرے کریم آقا نے خاموشی اختیار کی تھی ہوئے وہ حدیث بن دیئے میرے کریم آقا نے مور لائی صحابہ نماز ٹوٹی نہیں بلکہ کامل ہو گئی نماز ٹوٹی نہیں بلکہ اس واسطے شاعر نے ترجمانی کی تھی مفتیوں نماز نماز کا دی جنہ مصطفیٰ ہو کے قریب ویکھے ساڈی اودوں ہوندی نماز یارو جدو آپ رب دا حبیب ویکھے اس واسطے اپنے انو بیگانے انو پہچانو توجہ کرو اپنے انو پہچانو بیگانے انو پہچانو صرف چہرے بیگ کے نہ بھول جاؤ کچھ چہریاں دے اندر رب العالمین نے فرمایا قیامت والے دن کچھ چہرے ایسے ہوں گے جڑے چمکن والے ہوں گے